جیٹھ دی گرمی 18 جیٹھ دا دہاڑا چٹی دھوپ تے خیمے خیمیاں وچن 72 دیاں ماتمدار دکھ دی گالے 96 گھنٹے دیاں تسیاں تے جڑے محافظان او وارو واری او میرے جوانوں وارو واری سارے لاندے گئے تن تنہا علی اصغر دی قبر بنا بیٹھے حسین جھولی چھانڈ کے ٹر پہ آئے تے اگلی گل رویندی سنی ہوئے حسین ابن علی نو 9 لاکھ مارنا لے ہر بندہ عمر ابن سعد منشی نو آدھا ہے میں حسین نو تیر مارے ہے کوئی آدھا ہے میں نیزہ مارے ہے کوئی آدھا ہے میں پتھر مارے ہے میرا نام بھی لکھ تاکہ ابن زیاد تے یزید کل جدو لسٹ پہنچے وہ میں ڈھیر سارا انعام دے وے میں رسول دے پتر نو مارے ہیں اتنی ہائے بندی آئی جتنی تو سکیتی نئے نواد جنگل جڑے بھیڑاں بکریاں چرندے ودے ان انہاں بھی مارے ہیں بلاؤ جنہاں دی ہائے نکل گئی ہے ایک آجڑی ہے تے 7 محرم دا نئے نواد جنگلاں وچ بھیڑاں چریندا ودے تے دل وچ بغض علی ہے تے پتہ سپئی نہ ٹبیاں وچ حسین نو 9 لاکھ گھیریا ہوئے جداں اعلان ہویا نا حسین مارے گئے تے حسین دی بہناں دے وال کھل گئے شیعہ سنی اس لئے سے اپنے ایک بندے نے بلایا تو انہوں نے آتا ہے بھی تو میرے مال کول کھلو میں کٹے نو ماری آواں تیرہ نال پہلی گل تو میں تو نہیں دس دیما کہ میں جتنا مصائب پڑھنا ہے نا وہ 2% بھی مصائب نہیں جتنا ایک 9 لاکھ مارے ہے حسین اساں گزرنا ہوندہ ہے ادب نال پردے نال تاکہ جیندے لوگ گھرانوں پہنچ جائیں ورنہ کوئی شہادتاں جی میں ہوئین مجھے پڑھیاں نہیں گئیاں کربلا وچ سارے انہوں بڑا ماریا نے پر 2 ہستیاں ایسی ہیں جنہاں ڈھیر ماریا نے ایک کلمہ اللہ عباس آج دا مصائب ہے میں بسم اللہ کر رہا دل بنی تو ضرور روندہ جاوی حسین نو کتنا سفر کر کے آئے ہو جو مظلوم دی شہادت سنن جا رہے ہیں ایک کلمہ اللہ عباس تے ایک کربلا دا غریب حسین تن تنہا نا تن تنہا کیونکہ 10ویں دی مجلس ہوندی ہے عزاداریاں کر کر لوگ تھوڑے تھکے ہوندے تو تسی بے شک سکون نال میں دکھ دیاں گلاں تاریخ چو کردہ سا تسی ایک نال رل دے وے آئے جو سارا مجمع رل گیا موڑ میں وین شروع کر دے سا حسین او غریب نے آج بھی جس دا جنازہ برآمد نہیں ہوندا حسین او مظلوم ہے آج بھی ایک حیوان حسین دی شہادت دی خبر لے کے مجمعیاں دے وچ آندا ہے جے کوئی سنن دی طاقت رکھدا ہوئے تے ذل جناح ہر مجمع وچ پوچھدا ودا ہوندا ہے کس حسین نو لاندا ویکھیا ہے بس تاریں جی نوکر بابا چل اپنے غم وچ نہ روویں تن تنہا حسین ابن علی کھلوتے میدان کربلا سر تو پیراں تائیں حسین زخمی پیشانی وچ ایک تیر ماریا ہرمل اے ظالم بڑے ڈاڈے تیر مارن کربلا وچ جڑے قوم شیعہ نو بے شمار جڑے قوم شیعہ نو بھول نہیں سکدے تو مظلوم کربلا نا کمر ترٹ گئی جا جا زخمی 96 گھنٹے دی پیاس پتران دیا لاشاں چا چا تھک ہویا حسین ہر شہید دی لاش تے امام علی مقام مرتجز تے گئن اور کوئی لاش بھی میرے شیعہ سنی بھائیو سید الشہداء نے کوئی لاش بھی انج نہیں ہویا کہ مولا گئن تا لاش نو چاہ کے لے آندہ انج نہیں ہویا پہلے حسین لڑن جتھے کوئی جوان لویا اتو فوجاں جھک جان دیان حسین مرتجز تے سوار ہو کے آوینا آکے مولا جنگ لڑنا ذوالفقار نال فوجاں ہٹاوینا لاش جنازہ خالی کراوینا
مڑ حسین زینے ذوالجناح رکھیا آپ اگے حسین سر نوا کے ٹردا ویا پیچھے پیچھے گھوڑا بھی ٹردا ویا حسین بھی روے ہا گھوڑا بھی روے ہا آپ اندازہ کرو حسین لاشاں کیویں لیاں بس قاسم دی لاش تے پہنچ دیاں تھوڑی جئی ڈھیل لگ گئی آئی حسین تاں تے عبرت علی انگل منہ پا کے حسین آدھا غازی لتھا تائیں تھائیں ہا قاسم مڑ گھوڑیاں دیاں سمبا تلو آواز آیا چاچا کردہ تیاری ماتم بھی پڑھدا وین بھی پڑھدا چاچا میں اتھاں حضرت امیر قاسم تے جڑے گھوڑے بھجائے نے انہاں لوہے دیاں نالاں لگی ہوئی اوئے میں صدقے ہو جاواں اور جتنا امیر قاسم ملیا نا اوئے میں صدقے ہو جاواں لگدا ہے کوئی گاڈے 6 مہینیاں دا بال ہے ماں نو کوئی حصہ سلامت نہیں ملے امام حسین علیہ السلام علی اکبر دا جنازہ چایا ہر شہید دی لاش تے امام گئے اور تاریخ گواہ کہ کوئی شہید 1 میل تے لتھا کوئی 2 میل تے کوئی 3 میل تے جیٹھ دی گرمی تسا حسین سرکار اون ابن عبداللہ شام علی سین دا لال اے 9 میل کربلا تو باہر لتھا اتھو تائیں بھی حسین گئے تو تجھے زیادہ نہ لاؤ 70 بھی جے لتھا ہے ایوریج کر لو اوسطن 1 میل کر لو جان تے 1 میل آن تے کتنے میل بن گئے 140 میلان دا تھکے ہویا حسین تسا حسین پورے تن بدن چرات پیواندی تے بہنا خیمے دے اندر کوئی اکبر دی موت کوئی غازی دی موت صحابیاں دیاں جتنے مہمان آیا واہ ویلا کربلا وچ کربلا اتو پیاس تے حسین ابن علی نا ذوالفقار دی نوک نو زمین تے لائے اتے حسین ہاتھ رکھن اتے زخمی پیشانی رکھ کے سر جھکائے آؤ پہلا لفظ مصائب دا کھاں خالق دا آواز آئے ابلیس او شیطان میں تے نہیں آکھیا لا الہ الا اللہ مٹ نہیں سکدا سنبھلیں بھائی بڑا بڑا جملہ مصائب دا ہاں مالک تے آکھیا لا الہ الا اللہ مٹ نہیں سکدا خالق دا آواز آئے جن دے بھروسے تے آکھیا ہی نا او کربلا کلا کھلوتے مالک بسم اللہ مالک ایڈا مان حسین تے ایڈا مان شاءاللہ کوئی تنہا نہ رہ جاوے ایڈا مان ہی نہ حسین تے سورج نو آگ اس دی چالیا کھول سورج دی گرمی سٹ حسین دے بدن تے وات شبیر کرے تیرا سجدہ وات مننا تیرے عاشق دا نا حسین ٹھٹی آلے وجہ خالق دا جواب نہیں آیا حسین قبضہ تلوار تو سر چاہ کیا دے میں راضیاں تو بھیج ہائے کرنا لوگ بزرگ پڑھتے ہوں دے آئین سورج علوے کے شبیر آدھے تو بے شک لیا کول میرے حاضر شبیر دا دم میں تیری چالی آنکھ بھاویں لاکھ ہو جاوے اکبر دے سے تو کم میں مظلوم کربلا تن تنہا تن بدر چرات جاری امام علی مقام اٹھ دے باندے پچھے پچھے مرتجزے امام علی مقام بھیناں دے خیمے دے دروازے تے آئے اندروں کھلوتیاں موتاں دیاں تھکیوں ہویاں موتاں دیاں مکیوں ہویاں پیاس نو ذہن وچ رکھیا ہے آل محمد دی پیاس نو 13 بچے او بھی پین خیمیاں وچ جنہاں دے ہتھاں وچ جام ہیں روح پرواز کر گئے پتہ نہیں کتھے کتھے روئیاں حسین اے تواڈے ساڈے علاقے میں اللہ نہ کرے بہن بھرا دے منہ تے آوے نا او جدوں آوے ایک واری کوہرام مچدا ہے سارے روندن محلے والے بھی رو پوندن او بہن ایڈے درداں نال بھرا دے جنازے تے آندی تے اجے 2 منٹوں نہیں روندی تے برادری دیاں عورتاں منہ نال پانی لیندیاں آدیاں پی لے او آدی میں نہ پیواؤ میرا بھرا مر گیا ہے اگو جواب عورتاں دن پی لے تو ساری زندگی رونا ہے ماتمی نال میری اگلی گل ہے 72 جنازے تے تسیاں علی دیاں دھیاں وین کیتے
تسی 1 گھنٹے 2 کان بیٹھے ہو یقیناً پانی پی کے آئے ہو سو اور یقیناً اٹھ دیا نال تسی سبیل تے جا کے سبیل کر سو تسی تازہ دم ہو جا سو تھوڑی دیر دے بعد سال بعد آنا ہے پھر 10 محرم دا دہاڑا حسین حقل ماریے عالیہ کلثوم رقیہ ام فضا لیلا فروا رباب میرا آخری سلام ہو اے انہاں بیبیاں تو پوچھو جنہاں دا پردیس ہکو ہی رہ گیا جنہاں دے سارے ہی مار دیتے گئے تے کوئی نہیں کسے دشمن دا ہاتھ ڈکن آلا تے جس دے آسرے تن او بھی خیمہ گاچ آکے پیادہ میرا آخری سلام اندرو بھین دی حقہ لائیے حسین ایک ویری منت لا خیمے دے اندر لگا اے ساریاں بیبیانا تیرا سلام کرن واسطے ایک خیمے میرے وچ اکٹھیاں ہو گئیاں حسین زخمی دھیرے شبیر نو ٹرنا نہ پوے نکی اولاد آلے حسین ابن علی ہر رکھ روندی پئیے یا رومن دی کوشش کر رہی ہے بڑا روسو جتے میری نگاہ ہے حسین فرمائے بھین میں اندر آواں ہا پر میں زخمی اتنا ہاں کوئی مرے نہ مرے میری 4 سالان دی سکینہ ضرور مرے سی کربلا نشیہ سنیوں کوئی نہیں سمجھ سکیا یکدم پردہ ہٹیا ہے 4 سال دی ایک روندی بچی باہر آئیے تے پیو دا ہاتھ نف کے پیا دی بابا آکھے تاں پیشانی اللہ تیر میں چھکا مرحبا مرحبا کربلا نو کوئی نہیں سمجھ میرے جوانوں میرے محترم بزرگوں شیعہ سنی بھائیوں یاد رکھا ہے آج دے دیں کائنات دا قیمتی ترین خون آج پانی آر بہا دیتا گیا علی و سیدہ تو قیمتی خون کس دا کائنات ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تو قیمتی خون کس دا کائنات ہے تو یاد رکھیا ہے عیسائیاں نہیں ماریا حسین نو یہودیاں نے ماریا حسین نو ماریا نانے دی امت حسین نو ماری کلمہ پڑھا نالے ہیں سن دینا پہ مولانا صاحب کے فرما رہے ہیں کہ فرشتے آکیا کہ یا رسول اللہ تواڈی امت تواڈے حسین نو پیاسا ذبح کر دے سی ہیں تے بات ویکھنا تے امت کوئی تا ہے جیڑا حسین دا قاتل ہے عیسائیاں تے نہیں ماریا خدا دی قسم اے پچھلے سال جلوس آئی باٹا پور لاہور دے وچ اے میڈیا تے بھی آیا تے او رستہ سڑک خراب ہے سڑک بن رہی ہے تے انہاں انتظامیہ نے آکھیا بھی تسی مومنین نو بھی جلوس دا جڑا راہ ہے او تبدیل کر لو اے نال علی گلی چو کراس کر کے نا جلوس پھر سڑک تے آ جاس او گلی آئی عیسائیاں دی عیسائیاں جی میں پتہ لگا بھئی حسین دا جلوس اتھو لگنا ہے او نہ پورے لاہور چو پھول لے آکے نہ گلی چو بچھا چھوڑے اللہ بھئی تیری ہائے قبول فرماوے مسلمان انہاں دے بوئے تے لگے گئے انہاں جا کے مسلماناں نو آکھیا انہاں کیوں تسا پھول کیوں بچھائے انہاں آکھیا قسمت نال محمد پوتر دی سواری ساڈے در مرحبا مرحبا اے وہ حسین ہے جس نو چمدے محمد تھک دے نائیں مرحبا کردہ تیاری وین بھی کردہ ماتم بھی پڑھدہ قیامت دا منظر آئی میرے شیعہ سنی بھائیوں آقا امام حسین علیہ السلام خیمہ گاہ دے اندر آئے سن لینا ودا اے ودا امام حسین علیہ السلام دا زندگی دا ورم ہے جے کوئی یہ سمجھے بے بھینا دا ہکو سہارا ہر پاسے جنازے کسی پاسے ٹکڑے کوئی کفن دفن نہیں اتو پیاس جیسی مصیبت جان اللہ حسین سامنے کھلوتیاں نوات دھیاں لی دیاں انج امام حسین ساریاں بیبیاں لے پاسے ویکھیا بڑا روئے حسین رو رو کے پیادن ساریاں بیبیاں کھلوتیاں ایک دا شکریہ ادا کرنا چاہنا جدہ شکریہ دا نام ہے نا تو بیبیاں تڑپ گئی حسین کیسا شکریہ ساریاں تو پہلے ادھے مڑے ہے جتھے اکبر دی ماں کھلوتی آئی متھے تے ہاتھ رکھیا دے لیلا تیری مہربانی سیرے اللہ پوتر دیتے ہی تواڈی ہائے نکلیے ماں وین کر دی مٹی تے جھن پئیے وقت مولا مڑے نمے فروا آلے پاسے متھے تے ہاتھ رکھیا دن بھر جائیے ماں
تیرا شکریہ تو یتیم قربان کیتا ہے۔ اگلا لفظ آکھا ماتمی دے حصے دا تڑپ کے امام حسین پہ آدن ہر ماں پوتر دا موت دے بعد منہ ویکھے آئے تو چہرہ نہیں تو قاسم دے ٹکڑے ویکھن حسین تیرا ممنون ہے بہن المو کرن لگن تے آلیا بھرا دے منہ تے ہاتھ رکھ لیا او میں تیری وفات بہنہ دے پردے قربان کراں رو کے پیا دیے صدقے دا شکریہ ادا نہیں کری ماں مرحبا مرحبا تو علی اصغر دی ماں دا شکریہ ادا کر وسدا رہیں شہادت دا این ٹائم ہو گئے میں جس ٹائم میں پڑھدا پیا امام حسین علیہ السلام نے فرمایا رباب تیری مہربانی ملکائیں امراء القیس دی دھی آئیں 6 مہینے جنگلیں چرلی ہیں حسین دے نال تے اگلی منزل اس تو بعد تھے حسین تیرا شکریہ ادا کر دے رومانا لیو مقدی مجلس سے جملے تے تڑپ دی ہوئی اٹھ دی باندھی حسین دے پیرہ تے ٹھٹھیے اصغر دی ماں ہاتھ بن کے پیا دی حسین میں تیرا شکریہ ادا کر دیا ہار ماں دا پتر ٹور کے میدان اچ گیا میرا ٹور نہیں سکتا میرا تلیاں تو جا کے لہ گیا اپنی ماں دی کچاری من سرخرو کیتا ہے ہون امام وہ ہوتا ہے جس دی ہر زمانے تے نگاہ ہو جس دی ہر امام جان دین بے میرے لان دے بعد کی ہونا امام فرمائے آلیا تھوڑی دیر دے بعد اعلان ہو جاسی حسین مارا گئے اے پور دی پارت ہوئی حرمہ دی پارت ہوئی بے اولاد بھین دی پارت ہوئی اصغر دی ماں دا خیال رکھے آئے تسا سوکھی گل سنیے میں تے کیفیت نہیں پڑھ سکتا بی بیاں کیویں سنی ہو سی ہاں ایک گل تاریخ وچ ملدی ہے جدوں حسین وصیتاں کردے ہن تے زمین کمدی آئی اتنا ماتم آئی خیمہ گاہ دے اندر پھر امام علی مقام فرمایا آلیا لمے سفر حسین میریاں دھیاں دا خیال رکھی میرے سجاد دی پارت ہوئی محافظ امامت بنا کے جا رہے ہیں میرے سجاد وطن مدینے تک محفوظ رکھیں ہائے کر کے رومانا لو یکدم امام دی نگاہ پئی تو فاطمہ کبرا دھی نظر آئی اے جڑا کم مولا کیتا ہے نا اے بڑا ہی عجیب کم کیتا ہے اور ایک جملے چ مولا شام غریبان دست دیتی فاطمہ کبرا نے بلایا مولا فرمائے آلیا بہن وقت تھوڑا ہے او نبی میرا سجدہ ویکھن آئے امام پہ فرمیندن جیڑا عمل میں ہون کرا نا اس سے طریقے تے ساریاں بیبیاں نوے عمل دسو ہر بی بی ایک دوے نال ایو کم کرے کیڑا امام اپنی پاگ نالو نا دھی فاطمہ کبرا نو سامنے کھلار کے پاگ نالو مظلوم نے ایک ٹکڑا علیحدہ کیتا ہے تے دھیر چادر ان سر تے ہائی نا امام نے اس پٹی دے نال چادر نو سر تے بنے بان کے تے حسین ابن علی نے گڈ ماریے شیعہ بیٹھے تھے بھامے سنی گل دردہ لیے ہیں بابا تو گڈ کیوں ماری ایڈا روئے حسین تے رو کے پیا دن جدہ مرد دوڑے تا امامہ ڈھان دے جدہ عورت دوڑے تا چادر ڈھان دیئے سیدہ دے بھلو ہائے کرنالا اس طریقے نال ہر بی بی اپنی چادر بن لوے ہائے ضرور کر دے جوے او دا محرم دیگر ہومانا لیے نے ہاتھ بن کے پریا دی ہیں بابا تیرے بعد سن بھجڑا بھی پوسی سیدہ دے میرے لاہن دی دیر اعلان ہو جانا لوٹ لاؤ علی دیا دھیا گلیا رہ گئی واہ واہ مرحبا مرحبا کیفیت نو سمجھے ہے میرے اللہ میں توفیق عطا کر میرا مولا میرا مالک میں توفیق عطا کرو جی میں بادشاہ دی شہادت ہے دردہ نال میں اس درد نال سنا لواں امام حسین علیہ السلام دی نگاہ پئی 4 سالاں دی بےتاب دھی نظر آئی کدی بابے نو سجیوں ویٹھی ہے کدی کھبیوں ویٹھی ہے بات ازادارو نکی جی چادر نال پیو دی انگلیاں تو رات صاف کر دیئے امام حسین بھینا بھر جائیاں دے درمیان مٹی تے بہ گئے مولا سکینہ نوحان نہ لایا تے مولا دن سکینہ میں زمین تے لیٹ دا تو میرے سینے تے سم
تے ایک بابے نال وعدہ کریں آج تو بعد اے سینہ نہ لبھی تا رومی نہ واہ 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 میں صدقے ہو جاواں ہیں بابا سینہ کیوں نہ لبسی امام رو کے آدن میرے نال ایک اور وعدہ کر سفراں وچ پھپھیاں نو تنگ نہ کری او میں صدقے ہو جاواں امام فرمیندے نہ ہو میرے نال میں اپنے امام پتر سجاد دا ودا کراں اے ودا تاریخ چ بھی بڑا اوکھا ہے سید الشہداء امام سجاد دی سراندی آئے صاحب کتاب لکھ دین ایک چمڑے تے بستر تے سید سجاد دی اکھاں بندن امام حسین بھینا بھر جائیاں نال سراندی آ بیٹھن سید سجاد دا سر چاہے امام اپنے سینے بکینہ نال لائے تے سجاد دی داڑھی پیاترہ کیا دن سجاد سجاد او میرا مہاری بیٹا آپ کھولے نا ویکھ بابا کیڑا غریب ہوگی رومنا لے سید سجاد کھولیے تے خون اچ بابا نظر آیا ہائے سارے دے نکل جانی ہیں جو ویکھ کے پیدا لگدا ہے عباس مارا گیا ہے امام وین کر کے آدن ایک عباس نہیں سارے سجن مارے گئے سجاد عقل مار کے آدھے بابا پڑی تلوار میں دے میں میدان وینا حسین فرمائے سجاد تو اس محاذ تے نہیں تو اگلے محاذ تے لڑنا ہے تو ہر موڑ تے لڑنا ہے ہر چوک چ لڑنا ہے ہر بازار چ لڑنا ہے امام سجاد نو ویکھ کے پیادن پھپھیاں دی پارت ہووی اس لٹے پور دی پارت ہووی میری شہادت تو بعد تھوڑی دیر دے بعد ایک خیمے جلائے ویسین ایک اونجاں پہاڑے نبوت دیاں صحرا وچ کھنڈ ویسین سجاد میرے پور دی پارت ہووی تواڈی ہائے نکلی ہے نا سجاد ایڈا روئے ہاتھ بن کیا دے بابا کوئی اور وصیت ایک وصیت میر انیس علیہ رحمہ نے لکھی ہے بھائی ناصر عباس ایک وصیت ہے تنویر شاہ جی جیڑی میر انیس رحمت اللہ علیہ نے سید سجاد تے لکھی ہے ذرا اس نو قبول کرو پہلی جتھے شہادت میں صبح پڑھ کے آیا بڑا درد اس کے اندر جے میں پہنچا لیا سجادہ دن کوئی وصیت تڑپ کے امام حسین فرمائیں دن بس ایک وصیت رہے یاد میرے جانی کرنا نہ فراموش میری تشنہ دہانی حسین دن 36 پہاڑ گزرے ہیں پایا نہیں پانی اور بعد میرے قتل کے مل جائے جو پانی بابا وقت کے کراں رو کے پیادن ارے فاتحہ بابا کا دلا دیجئے بیٹا تھوڑا سا سکینہ تو دلا دیجئے سیدہ دایا جو تری جاتے ہیں میری دھیلے چہرے دا رنگ ترے دی وجہ تو تبدیل واہ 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 رول میں یار آئی تے دے کارتے نو دیا دی محنت ہی بالی آئی جیڑا تواڈے ذہن وچ مصائب ہیں تواڈے ذہن جو بادشاہ دے مصائب ہیں انہاں نو ذہن وچ رکھو انہاں نو ذہن وچ رکھو اگر میری گل دی سمجھ نہیں آ رہی تو جو تواڈے دل جو مصائب ہیں امام دے انہاں سامنے رکھو اکھاں وچ آنسو لے کے آؤ تاکہ جڑیاں شام وچ آئیاں نو دعا کر کے جاویں امام حسین علیہ الصلوۃ والسلام ہن جو ٹرن کوہرام بپائے میں پہلے آکھیا نا میں تے کوئی کیفیت نہیں ذاکری چ ڈھیر مصائب دی میں کیفیت پڑھی ہے جڑی مومنین دے گریہ دا سبب بن دی منظر سامنے اکھاں دے آویندے پر اس مقام تے بالکل میری عقل جواب دے گئی میں نہیں دس سکدا بھئی او بہنا کیڑیاں ہی رونیاں حسین جنہاں دا آخری سہارا بھی پیاد ہوئے اللہ دے حوالے این جو حسین ٹرن نا تے باہر جو آئین خیمہ دے سنٹر تے مرتجز کھلوتے زین ڈھلی ہوئی ہے تنگ کھلی ہوئے مرتجز بھی روندے تے علی دیا دھیاں بھی روندی ہیں ہو جانی مجلس اس جملے تے امام حسین گھوڑے دے قریب آئین کسی بی بی دے ہاتھ پتھر آئے تو اس پتھر دا ماتم کسی دے ہاتھ کوئی چوب آئیے تو اس دا ماتم علی دیاں دھیاں اتنا ماتم کیتے حسین دے ٹرن تے ساریاں بیبیاں نا آلیاں نال کوئی گل کیتی ہے جلدی جلدی زندگی وچ پہلی واری ام المصائب کمندویا ہاتھ حسین دے گھوڑے دی واگ وچ پایا تیرا دل پھس گیا ہے بہن کرن دی دیر تو گھر تے روسیں گھوڑے دی واگ وچ بہن ہاتھ پایا ہے پہلی ویری تے ہاتھ گھوڑے دی واگ وچ رکھ کے پیا دے حسین
کوئی نہ جانے میں جان دیاں تو کون ہے، میں سمجھ دیاں تیریاں رگاں میں چلی دا خون ہے۔ حسین اے ساریاں جتنیاں نا، کوئی پتر مرائی کھلی، کوئی وارث مرائی کھلی، کوئی بھرات بھتریجے کو ہائی کھلی، حسین اے ساریاں پیاں آدیاں نو حسین نو آکھو اساں کرنا ہے تیرے قاتلہ نال سفر، اساں جانا ہے شام، پورے راہ وچ اے بد کردار ماما دے پتر سنتانے مرے سین، کوئی یہ کھیسی میں غازی نو انج لایا، کوئی یہ کھیسی میں اکبر نو انج ماریا، کوئی یہ کھیسی میں قاسم تنج گھوڑے بھجائے، ماتم ہو جانا جملے تے آلیہ ہاتھ بن کے پیا دیے، ساریاں پیا دن بے شک لے جا ساڑی نب ویسی پر لان تو پہلے ایک حملہ کر کے دکھا چا، او ہائے کر کے روانا لا تیرو آجڑا کمان چو نکل گیا، حسین بھین دے گلے جبائی پاک جاتے اس لئے آتھے جدو ویکھانا لے مارے گئے۔ میں صدقے ہو جاؤں ایک منزل بلند کر ماتم سڑاوا جی لکوری آکھاں ایک حملہ ساڑھے نال جیڑی ہوئی اسی گزار حسین نہ پورے راہ، اور یہ وجہ پڑھو تاریخ تا پتہ لگے امام حسین علیہ السلام دا حملہ 61 ہجری تک شجاعت علویہ مشہور ہے، علی علیہ السلام دی شجاعت۔ 61 ہجری تو بعد امام زمان علیہ السلام دی آمد تک شجاعت حسینیہ مشہور راسی، اور درود توسی کی پڑھ دے السلام علیکہ یا صاحب دعوت النبویہ وصولت الحیدریہ والعصمت الفاطمیہ والحلم الحسنیہ والشجاعت الحسینیہ۔ 12ویں سرکار جس طاقت نہ لڑنا ہے وہ طاقت حسین دیو سے، پوری دنیا میں جڑی طاقت نہ لڑنا ہے تیرے مولا وہ شجاعت حسینیہ، تو ایسا لڑے نا حسین۔ حسین جدو بہنہ دی گل سنی فرمائے اس لئے آکھیا نے جدو ویکھنا لے ٹر گئے، امام حسین فرمائے دن بہن آکھیا نا دنیا یاد رکھسی، بہن آکھیا تو بھرا لڑیا، اوہ حسین جڑے ایک ایک قدم تے پنج ویری اٹھدا تے باندھا ہائی، او حسین ایسی الہی طاقت دے نال ٹرن۔ امام حسین جو میں تیز قدم چاہ کے قریب آئے نا گھوڑے دے تے مرتجز دا تنگ کسی ہے حسین، ڈیرے دار بندے بیٹھے ہو تنگ گھوڑے دا کسیندہ ہے جدو گھوڑا بھجامنا ہوئے یا سوار لڑنا ہوئے، حسین مرتجز دا تنگ چھکیا ہے تے مرتجز حسین ال ڈٹھا ہے۔ حسین چاندے کیا آئے پتر مری گئے، بھرا مری گئے، آپ زخمی ہیں، حسین چاندے کیا ہے میں مر جاوا داویں دی دیگر جملہ نہ پڑھا، اللہ دا کار بن کے حسین گھوڑے تے چڑھے ہے، ماتمے ایک نیزہ شبیر چایا، بہنہ خیمے دے بوئے تے انتظار چن بھرا دی جنگ، 9 لاکھ حیران ہو گیا، انہاں کہ وہ حسین جڑا ٹردہ اوکھا ہائی ایک ہی بن گیا حسین، اتنی تیزی نال اتنی شبکی نال خیمے چکے میں نکلے، انہاں کیا خیر کوئی نہیں، لگتا ہے پتران دا درد دل چلائے کے نکلے ہے، لگتا ہے بھینا وین کیتن، لگتا ہے حسین جلال چے، عمر ابن سعدہ دے حسین ایک نیزے نال 9 لاکھ تے بھینا دے خیمیاں دے درمیان ایک لکیر ماری ہے، لکیر مار کے عمر ابن سعد نواد 9 لاکھ نواد اے لکیر عبور کر جامن میں غازی دا سردار کیوں ہا، واہ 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 بھلوں نے ہر رکھ نہیں روندی دامی آلے دے میرا بڑا تجربہ، او ہائے کر سخت دن نے نا 10 محرم دا پر ایک منزل بلند کر ایک مکان ہو جاوے، بڑا مشکل جی آویلائی۔ آقا امام حسین علیہ السلام نے جنگ شروع کی تھی، حملہ شروع کی تھی، قلب لشکر تو دنیا نو تلوار دی نوک تے چایا، بندیاں دن حسین مظلوم میں ایڈا حملہ کیتا ہے حسین، کتاب اچھ مل دے ایک ایک حملے ویچ سارے سنے شیعہ سنی 10,000 بندہ مارے ہے حسین، ایک حملہ جو کیتا ہے مالیو سبتائے نے چھ روایت لکھی ہوئی نے، ایک تو بہت بڑی روایت ہے میں تے پڑھدا نہیں مطلب میں بعد اس کو بندہ فضیلت ہے جی شاکے چ نہ جاوے تو میں ایسا کام نہیں کردا، یاد رکھیا 10,000 بندہ امام حسین علیہ ورنہ جڑی میں کربلا علماء دے مو روایت سن کے آیا ہوں شیعہ بھی نہیں برداشت کر سکدا، دعا بندہ کی برداشت کر سی، 10,000 بندہ حسین ابن علی ایک حملے چ مارے ہے تے ایک ایک وار 50 سر لائے حسین،
43 میل کربلا تو کوفہ انج فوجاں حسین بھجائیاں ننان دے گھوڑے کوفہ دیاں کدھاں تے جا کے لگے ن اس جملے تے دیواراں بھی رو پوندیاں اگے اگے فوجاں پیچھے پیچھے حسین اتھو جڑ جڑ کے شبیر حملہ کردا ہے تلو ترے دہاڑیاں دا تسا مرتجل بھجدا ہے تے منہ شبیر ال کر کے آدھا مارے نہ غازی ماریا مارے تے نہ علی اکبر دے ہاں جنیزہ ہائی کر دے بھی مارے نہ تیرے یتیم دلاش تے گھوڑے بھجائے جتنے ماتمی جوان بیٹھے 9 لاکھ دعا دے کھلو کہ لڑو تسا میرا غازی جیا پھرا مرحبا آ میرا مولا دامے دی دیگر جڑے مقام کو جڑ گئے میرا مولا راضی ہو کھلو کہ لڑو تسا میرا اکبر ماریا تسا میرا قاسم ماریا تسا میرا حبیب جیا بڑھڑا دوست ماریا مسلم موسجہ جیسا بڑھڑا صحابی ماریا اور تسا میرے مہمان مار دیتے حسین جوڑ جوڑ کے حملہ پہ کر دیں لڑدا لڑدا اے ماتمیاں دے حصے دے جملے بابا لڑدا لڑدا جدا فرات دے کول آیا ہے نا تو کم دے ہاتھ کانڈتے آئے ہولے ہولے آواز آیا لہیا نماز کا ویلئی آواز آدھا کون ہے اوکھے ویلے آواز ہے کون آ میں تیری ماں زہرا آ گئی حسین این تلوار چل دی رہی پیشن پورا نہ ہو سی صدری ذاکری بھی موجود ہے لیکن میں آج مقتل چتون شہادت سناما امام حسین علیہ السلام 2 تاریخ چوکے موقع عاشورہ جتے اتنا ظالمہ میٹنگ کی تھی یہ بھی ہن کی کریے پہلا موقع بھی حسین نو زین تو کی میں لاوی ہے دوسرا موقع ہی کہ سرے حسین کون کٹے حسین ابن علی دا سر کٹ کے نیزے تے کون چاڑے تے کیویں چاڑی آخری ماں زمانہ آئی نا باں زخمی آئی پوری بلکہ دشمنان دے صحابی حسین دے ہاتھ چل او ہستی ہے کی کریے صاحب کتاب لکھ دینے نا 12,000 بندہ وکھرا کیتا ہے 4,000 دے ہاتھ لمیاں تلواراں دیتیاں 4,000 دے ہاتھ لمبے نیزے دیتے نے تے 4,000 دے ہاتھ پتھر دیتے نے سن دیو عزادار ہاتھ پتھر دیتے نے تاکہ یقینے پہلے نیزے مارو مڑ تلواری مارو عمر ابن سعد کہ میں ٹبے تے کھلو سا جدو میں رومال دا اشارہ کراں 12,000 بندہ کٹھا حسین نو مارے عزادارہ جدے ظالم اشارہ کیتا نا تیر ترٹے تلواری ترٹیاں نیزے ترٹے بندیاں پتھر حسین نو مارے ہائے کرنی عزادارہ مظلوم تے بے وس کردہ جاوی اس منظر نو ویک کے ساڑھے بزرگاں لکھیا اور پڑھیا 56 منٹ حسین نہ زین تے آ نہ زمین تے تیر لگے نا سامنے ہو تیر لگے میرے بادشاہ دے بدن اطہارے تیران دے لگن دے بعد جو امام منہ دے بھار ٹھٹھے ذوالجناح اگر میں 12ویں امام دا سلام پڑھاں تو کوئی برداشت نہ کر سکسی امام جدو زین تو لتھے تو وہ امام ان جائے تو جڑے تیر لگے انہاں دے اٹھے حسین بلند ہو گئے زین کربلا لے جائیں ذاکر دا کام رونا روانا نہیں ہے ذاکر دا کام میں نقشہ بنا دینا تاریخ بکھا دینی اگو تو جان تے لی دیا دھیاں جانے حسین تیران تے بلند ہو گئے بس زمین تے کی میں آئے جیویں جیویں تیر پیوست ہوں دے بلاؤ نے انشاءاللہ غم میں اتنا رو اپنے سے او جدو تیر پیوست ہو گئے تو اس ویلے حسین جا کے لیکن اس سے 1 گھنٹہ لگ گیا حسین وہ جڑے ادو تیر لگے آنا وہ ایک کانڈا لے پاسو نکلے تے حسین جدو زمین تے آئے نا تے ایک گھوڑا نسیا نہیں ایویں نہیں ایسی اس دے راج کھلوتے ایویں نہیں اس دے سلام تے دھیاں بھینا قزادیاں خدا دی قسم او سید زادیاں جڑیاں پورے سال گھرو بار نہیں آیا دامیاں لدے پہلے جتی کوئی نہیں ہوندی پوچھ دیاں بدیاں ہوندی کیڑے پاسو آونے ساڑے دادے دا گھوڑا مڑ گل وچ پائی پا کے آدیاں تو دس کیویں لہایا یا اکبر دا بابا کیویں لہایا یا زینب دا بھرا اس وفا اتنی کیتی ہے ذوالجناح نے چونکہ ساڈے مذہب شبیہ بنانا شبیہ رکھنا چمنا جائز ہی نہیں ثواب ہی نہیں قرب محمد والے محمد دا سبب سمجھ دے ہاں سی
جس طرح امام بارگاہ کربلا دی شبیہ ہے، مسجد کعبہ دی شبیہ ہے، اور اس طرح بڑے موضوعات سامنے تواڈے اسی طرح سے شبیہ نو اور یہ جڑی شبیہ ہے سلام کردے ہیں بھی کربلا وچ حیوان بھی اگر حسین نال وفا کیتی ہے تو اس قوم اس نو بھی نہیں بھولیا۔ ہائے کر کے روما ڈالیا، قیامت دا منظر آئی، بڑا اوکھا جہا ویلا آئی، جڑے ویلے 9 لاکھ حسین نو ماردا پیا، کوئی تیر، کوئی پتھر، کوئی تلوار، کوئی سوٹی، کوئی لکڑی، جس دے ہاتھ سے جیڑی شے آئیے اس کو وہ حسین نو ماری، تے 9 لاکھ دیاں جھنکاں سہ گئے یہ عباس کا بیڑا۔ چپ حسین، ایک گھوڑا مڑے ہے، آ کس نہ اپنا منہ حسین دے پیراں تے رکھیا، اس احمد اطلاع دیتی ہے حسین کونیاں دے بار تلیاں چ بھی تیران مولا دیاں انگلیاں چ بھی تیر لگے ہوئے، کوئی جا خالی تہائی نہیں۔ تو کہ یاد رکھا ہے علامہ نور اللہ شستری شہید آگرہ چیف جسٹس بھی جہانگیر دے دورے پھر ولایہ علی وچ مار دیتے گئے، تقیے وچ چھپایا نے اپنے آپ نے، جدو پھر انہاں دا محب محمد و اہل بیت محمد ہونا ظاہر ہو گیا تو پھر تلوار مار کے شہید کر دیتا۔ شہید آگرہ نور اللہ شستری تو کسے پوچھے ہر بی بی 12 محرم اٹھاں تو لے کے برا دی لاش تے آئیے، ہر بی بی سدھی آئیے، علی دیاں دھیاں 9 سائیاں کیوں کٹیاں؟ اندے تلفظ ہی نا انہاں منہ تے ماتم کر کے فرمایا بھینا دی مجبوری آئی بھرا 9 حصیاں تقسیم ہا، ایک جات اٹھ دی آئی بعد دوئی جات اٹھ اٹھ دی آئی پھر دوئی جات اٹھ اٹھ دی آئی پھر دوئی جات، 9 سائیاں تاں کٹیاں 9 حصیاں حسین تقسیم۔ آج بھی جاؤ تو مولا دے ذریعے تے لکھیا سلام علیک یا قتیل الابرہ، او عبرت دا کٹھ ہویا حسین ساڈا سلام، تو ان انتظار نہ کراواں، تو ان ایک بینڈ سناواں تاکہ وقت نال تسی اپنے گھراں وچ پہنچو۔ ہائے کر کے رومن والا انو اے منظر حسین دے منہ وال وید ہے، سیدہ دا کی پیا وید ہے، آدھے چادر تو جاؤ۔ مولا میں نویلا یاد آ گیا جدو تیری ماں تطہیر علی چادر چ دانا کھوایا، دانا کھوا کے رو رو کے آدیا جدا کلا رہ جاوے وہ تو چھوڑی نہ میرا حسین۔ مولا میں ساری زندگی سوچدا رہا حسین تے تنہا، آج او چادر تے جاؤ یاد آ گیا، سیدہ تے جاؤ میں تیرے نال وعدہ کرداں، معاشر تائیں منتاں میری دھی دیاں پڑھی سے، شبی تیری بنسی، روندہ تے بولیندہ نہیں، سیدہ تے جا انعام ودھا دیتا ہے، دھیاں میریوں سن انتظار تیرا کرے سے، او ہائے کرنا لیو، روندہ تے بولیندہ نہیں، سیدہ تے انعام ودھا دینا، میں حسینہ میں حالات غریب نہیں آ، میں بھینا دی فکر غریب کر گئی ہے، سیدہ تے قائم میرا ہو سی تزین تیری ہو سی۔ 10,000 بندہ صاحب کتاب لکھ دیں، 10,000 بندہ ہور نہ کھیڑیا گیا۔ اور اگلا مرحلہ مقتل آدھی سر حسین کٹنا آئی کہ حسین ابن علی دسار تن تو کیویں جدا کیتا، 10,000 بندے دے ایک دائرہ ماریا گیا، درمیان 9 قاتل، ایک حسین، 10,000 نو کھونے بے منہ بار رکھیا ہے تے کانڈ حسین نال کریا ہے تے قد بنا کے رکھیا ہے موڈے نال موڈا جوڑ کے، جے تائیں اسی حسین دا سر کٹ کے نیزے تے بلند نہ کریے اتنی دیر تک تو اس دیوار نہیں توڑنا، متا کوئی نصرت حسین واسطے حملہ چکرے۔ 10,000 دیوار بن گئی، مگے انتظار ماتم سناوا جنہ ماتم کرنا ہے، 10,000 بندہ کانڈ حسین آل تے منہ با، ہاتھ ترکش، تیر، کمان، تلوار تے نیزہ۔ میں کتاب چی میں لفظ پڑھے نسے 10,000 علی دیوار کو لا کے دھی پہ پوچھ دیئے کسے میرا بابا ڈٹھا ہے گھوڑے تلا۔ ایک ظالم دے قریب آئیے، دھیاں دے پیو بیٹھے ہو سو، اس ظالم نے جوانو ظلم دی کلم چاہیے، اس ایک سطر لکھیے، نہیں سمجھ آئی نا؟ میں ادب نال پڑھندا دیا، اگلا جملہ دینا، کلم دی نوک کتنی تیز سیاہی کاغذ تو باہر آ گئی ہے، نکے نکے ہاتھ، ہون ظلم شروع ہویا ہے، ہون جنگ نہیں رہی،
ہاتھ بن کے پہ آدھی مار تلیے ہون تا دسا میرا بابا کڑی جات لتھے اے ظالم نے تیر چایا ہے میں آدھا مجلس مکے کوئی 4 سال دی بچی اے سامنے مین گیٹ تے کھلو کے تیرا دامن ناب کے آکھے بھئی میں اپنے پیو مانا لائیا مجلس سنن داویں دی دیگر دی مجلس سین سکینہ دی منتہ سنن آئیم راش ڈھیرے باہر نکلیا میں ماں پیو تو نکھڑ گیا کلمہ نبی دا پڑھن آلا میں نے میرے پیو نال ملا دے رات سرتے قرآن تو بچی نو رات سے یا چاند مرے سے او ہائے کر کے روان آلا ظالمی ہو یا جواب دیتا ہے مٹی تے جھڑ پئیے تیر مار کے آتا ہے جدے تیر جاوے نا اس سے پاسے تیرا بابے اگے اگے تیرے پچھے اصغر دی ہمشیر اگے اگے تیرے پچھے اصغر دی ہمشیر بات سنو اگے تیرے پچھے اصغر دی ہمشیر زین لے جانا کربلا پھر ہائے نکل سی اگے تیرے پچھے اصغر دی ہمشیر تیر جا کے دسے حسین سر چاہ دھی آ گئی پتران دیاں لاشاں تے چپ حسین جدو زخمی دھی آلے پاسے حسین ڈٹھا ہے ازادار و قاتل مار دے رہے ہیں حسین ہر شلموں کر کے پیادا ہے دین بچے ہے یا کوئی نہ سیداد ہے جڑے اگے مارے آنے ہو میرے پتران جس نو ہون مارے آنے ہو میری دھیے او جانے میری نب ویسی شاءاللہ تیرا دین بچ ہوئے حسین سر جھکایا ہے سمجھ دھی بھی گئی ہے بابا ہک نال ہک ہویا ہے میری معصومہ شین نے دعا دے ہاتھ چاہے آسمان علموں کر کے آدھی حسین دا اللہ میں جان دیاں بابے دا آخری ویلے میں جان دیاں بچنا بابے کوئی نہیں تے بلنا شام اچھو میں کوئی نہیں ایک ویری بابے نواک میں بلاوے ہاں نہ لاوے فضا بازو دنب کیا دی آول جلوں ان نکبر دی موت کھا گئیے کرامین ماتمین دے حصے دا پہلا قدم دھی چایا اٹھان دیا گوڑیاں زمین چا لگیا دعا قدم چایا خورا دیا مچھلیاں تڑپ گیا او ماتمیوں تریے قدم تے جبریل حسین دا موڈالا کیا کہ اللہ پیا دے پاس کر میں راضی ہاں جو لکھا مڑے لکھوا جو منوا مڑے منوا میری اہورا دے وال کھل گئے سارے ماتمی ہائے کرے تیر لگ دے رہے حسین اٹھتا آیا سیدہ دے والا پترا مویا سدے نہیں سیدہ دے والا انہا میرا قبر لہایا سیدہ دے والا تیرے اصغر نو تیر ماریا ہائے کر کے روان آلا سیدہ دے والا میری شام دی قیدر سکینہ ہائے کر کے روان آلا ماتمی جوان آئی نو دھی مڑیے کونیاں دے بھار حسین کرنا شروع کیتا روان آلیا تیرا تو پہلے شبیر مٹیا تو دھین چاک ہانا لایا تو سامبرداشت نہیں کر سکنا جڑے پاسوں تیران دے حسین دھین بچے ہائے کر دیوائے جڑے کریل جوانوں کی دونے زہان دے حسین دھین بچے دے میرا تو سوال نیزے کتھے لگتے نیزے حسین دکان ہائے کری اور جڑے بابا دیا جھولیاں چو مسائل سونا لگے اور تیران دی دھمک دھین سنیے نکے نکے آتے داری تل راکے آدیا زینہ پھرا مارانا لے کون او آیا ہی نہیں جیلی ہائے نہ نکلے سیدہ دے سکینہ مارانا لے مسلمان ویلا کر کے رو مسلمان دا نام آیا ہے بھی طلب نہیں ہے ہاتھ بان کے آدھے اکبر دا بابا تینوں مسلمان کیوں مرے دیر شیعہ بندے تھے واجب ماتم سیدہ دے سکینہ میری ماں دا نا زہرا مرحبا مرحبا جڑ گئے مکانتے آیا جو شبیر رومنے تیرے دل یتینا دی یتیمی دا درد نوے آہا تو دھیاں نہ لاوے ایک
ایک منزل بلند کریا ہے رومن والو جدو تیر آندا ہے حسین دھی نو بچائندے ہائے کرنا لیا رو رو کے پیا دیے بابا چلو تھے چلیے جتھے مسلمان نہ ہو اوے میں صدقے ہو جاواں بابا مسلمان کیوں مرے نے رومانا لیا پیو دی گلا پہ کریں دن یا کانڈ مگروں شمر کمینہ اے حرامی کلا نہیں بیاندہ خنجر نونگل پہ چار کے چکر دیندہ اے اس علاقے آلیا کوئی جیدہ غریب ہوئے ہاتھ نہیں بندہ میں نواب کربلا دا نوکرہ شیعہ سنیا دا مجمع میں پورے علاقے دے سامنے ہاتھ بدی کھلا جے تو حسین رومن آیا ہے آج حسین دے جنازے دے ہت وعدہ کردہ جا جے تو بھینا دا بھرائے وعدہ کردہ جا مر جاویں زندگی چ بھول کے شراب نہ پیویں اے شراب بڑا کر پایا زہرا دیا دھیانو جڑے ویلے قاتل آیا شراب لگدا دویا تنال زینب نو خنجر وکھا کے آدھا ہن غازی بلا مرحبا مرحبا کربلائے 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 جی لکھوریا کہاں ساتھ کے آدھا آلیا ہون بھرا بلا او جڑے تڑپ کے ماتم کر دے پہ او جوانا او کانڈ مکرائے میں جملہ یاد آگئے عبادتاں پڑھتا رہا کربلا مولا 400 راول پنڈی دا ماتمی موجود میں گناہگار گناہ دے نہ رل گیا ذریعے بالفضل لبا تو خانجی موزیہ دی بات مودا ماتم اسا شروع کی جڑے ویلے اسی مقتل حسین چاہے ساڑے مودا خون ساڑے کپڑیاں تے ہاں مقتل دے سامنے ماتمی ہاتھ بن کے آدھے آئین ایو جائے جتنے قاتل دیا میرا میں آکیا ایو جائے ماتمی آدھے آئین قسمت نال رلیا ذرا مقتل سنا پیوتے دھیری حالت کڑیا جیڑا اشارہ داویں دے دوپار کر کے جا رہا میں ذریعت کیتا مظلوم دی ذریعت دروازے بند ہو گئے خدا ماں آکیا اس ذاکر جیڑا اشارہ کیتا ہے حسین دی قبر حل گئی ہے کرا اشارہ پڑ مگرہ کیا دا حسین کہندے نال گلا کرنا رومن لیا جویں قاتل ڈٹھا حسین دھی ملو تے غریب دھی دا سر چون کے آدھا میں انی پترا او مرائی بیٹھا اس بن بربا صدقہ او وچال سیدہ دا او آگیا ہی واہ واہ وسطا رہے کھلیاں بائی کر کے رونا آج دیگر دے ویلے سنت علی دیا دھیا دی جی لکھوریا کا پورا بن سنا و روندے آؤ سیدہ دے آہو آگیا ہی جیند روب کھنو نہیں ماوا با لسمحالے بیا دیوے بابا میں کی کرنے سید رو کیا دے اے ظلم کرے سی مرحبا مرحبا آخری 2 منٹ دی مجلس آئے کر کے رونا لیا قیامت منظرہ سیدہ دے ٹوڑ جا میری موت گئی ہے سناوا غریب دی ظہر دی نماز بولو میرے نال اور نہ کیتی کر نماز قضا تو تاریجن ولی اللہ دا دعویدار ہے تو مسیح سے قدم رات وینے پکھا کیڑی جاتے میں کلے نماز پڑھا چٹی تھوپایا حسین آکھیا اللہ اکبر ماتم دا پرسان مردیوں تا مر جاؤ اس کمینے حسین دی کان تے زانو رکھیا ماتم دا پرسا اتھو نہ پیا ہے جتھو ماں چمدی ہاں شیعہ بندے تے باجہ بے ماتم دا محرم اس کسے ذرا بماری ہے 4 سالہ دی تھی اٹھے آ جھڑیے لیکن کے ہاتھ بڑھ کے آ دیے ہاتھ کاٹ میرے پیو آئیو ظلفہ چوں ہے باشندہ کو جفادہ
بی آدیے کان خالی وے میرے بابے دی نادے تکلیف زیادہ رو کے آدیے جیدے روب کنہیا مرحبا مرحبا بڑی منظور مجلس ہاتھ نہ جوڑ میرا بھی ہاتھ بندی ٹر گئی آئی حسین دی پڑھا ایک روایت مقتل چو ایک روایت پڑھا اے ظالم دوئی ذرا بمارن لگے تھی اٹھے ڈٹھیے اے ظالم ظلم نال ہٹائیے تھی مور ڈھٹھیے اے ظالم مور ہٹائیے مور ڈھٹھیے اور سید میں نو معافی دیا ہے اس کتے دے پوتر ایک سکینہ لے والا بچ پایا ہے تو اکھنال سزرہ بماری ہے خدا کلموں کر کے آدھیے پہ آسائیاں کڈ قتال کرے دے تیرے ویر میں شمار کمینہ ہر ضربت تیرا یا حسین یا حسین سارے ماتم بھی تیاری کرو میں شبیہ برآمد کراوا روانا لیا چوتھی ضرب چلیے قاتل آدھے میں ڈٹھا حسین دلاب پہ حل دیر قاتل آدھے میں کان لایا ہولے ہولے پیادائی ہے کلازہ میں کو ہائے قتال نہ کارا میں کرنا ایسا قتبال سیدہ دے میرا نانا کربا ہائیو آ گیا ہے جن بھی زہرا کو نال رو کیا دے ہوتے نازک دے بہم وعدے دنیا تے کائے میں مثال سیدہ دے مینو مادے سامنے جتوں شبی لگے تو ماتم دا پرسا پڑتا روانا لیا ضرب چلیے میری شین سکینہ قاتل دے پچھے جھولی بڑھائیے سیر تے ماتم دا پرسا رو رو کے آدھیے تیرا ظلم ریا جیڑا تے نہیں کیتا وچ کربل دے سہرائے دیا دیے قاتل مقتو لنو نہیں چیندے آ چیندے نا ورسائے اے موقع دا گواہ آ گیا اے موقع دا گواہ جڑے والے گوڑی لاویا حسین فرماویا نالا پاسا